أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول اے ایمان والو اطاعت کرو اللہ دی اور اس دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دی، اور تواڈے وچوں جڑے امر والے نے حکم والے نے انہاں دی بھی اطاعت کرو۔ محترم سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو، جس کانفرنس دے اندر میں اور تسی شریک ہاں، اس کانفرنس دا عنوان ہے اہل حدیث کانفرنس۔ میں اس عنوان دے مناسبت دے نال تواڈے سامنے اپنے مسلک دی بنیاد نو بیان کرنا چاہنا۔ میرا مسلک اہل حدیث دو چیزاں تے مبنی ہے، ایک اللہ دی اطاعت اور ایک امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری۔ اللہ دی اطاعت اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اتباع۔ تساں اکثر اے نعرہ سنیا ہوئے گا، اہل حدیث کے دو اصول، بولو ہاں، اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ میری اللہ کو دعا ہے کہ اللہ سانو سارے اپنے اس نعرے دے اوپر پورا اترن دی توفیق عطا فرما۔ جڑے اپنے آپ نو اہل حدیث کہلواندے نے اور جدی پشتی اہل حدیث چلے آ رہے نے، میرا پیغام انہاں واسطے زیادہ اور دیگر احباب واسطے بھی عام اعلان ہے کہ میرے دوستوں اور بزرگوں، میرے مسلک دا اے پیغام ہے کہ نجات اور کامیابی اور کامرانی دنیا تے آخرت دی اگر
اللہ نے رکھیے تے اینا دواں چیزاں دے اندر رکھیے، اپنی اطاعت دے اندر اور اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع تے فرما برداری دے اندر۔ اور میں نالے بھی وضاحت کر دیاں، چاہے وہ میں ہوواں یا میرے مسلک دا کوئی خطیب ہوئے یا میرے مسلک دا کوئی عالم ہوئے یا میری کسی مسجد دا منتظم ہوئے یا میرے مسلک دا کوئی عہدیدار ہوئے، کوئی بھی اپنے آپ نو اہل حدیث کہلوان والا ہے، جب تک اللہ دی اطاعت اور رسول اللہ دی اتباع نہیں کردا انہوں اہل حدیث کہلوان دا حق حاصل نہیں۔ جس طرح کوئی انسان مسلمان کہلوا کے اگر اسلام دے اصولاں تے نہیں چلدا تے تسی سارے آندے ہو کہ انہوں مسلمان کہلوان دا حق حاصل نہیں۔ اسے آکھیا یا اسلام کے مطابق چلو یا اسلام کا نام نہ لو، یا اسلام نو اگر من دے ہو تے او دی من کے چلو، اگر او دی من دے نہیں تے کم کافراں والے کر کے مسلمان کہلوا کے کم از کم اسلام نو بدنام کرنا جائز نہیں۔ اسی طرح اگر کوئی اپنے آپ نو اہل حدیث کہلواندے اور او کم کتاب و سنت دے خلاف کر دے، انہوں چاہیے کہ اپنے آپ نو اہل حدیث نہ کہلوائے، کیونکہ میرا مسلک بڑا کھرا، بڑا سچا، بڑا سچا اور کتاب و سنت دے عین مطابق ہے۔ اگر کوئی کتاب و سنت دی مخالفت کر دے، او دی عملی کوتاہی ہے، او دی عملی کوتاہی دی وجہ تو مسلک اہل حدیث اتے حرف آ سکدا نہیں۔ اور جویں کسے مسلمان کہلوان والے نو اگر او اسلام دے خلاف چل دے تے اسلام او دیاں حرکتاں دی وجہ تو بدنام نہیں ہو سکدا، اسلام تے حرف نہیں آ سکدا، اسی طرح میرے مسلک تے بھی حرف نہیں آ سکدا، کیونکہ میرے مسلک دی بنیاد اللہ دے قرآن تے ہے اور امام الانبیاء علیہ السلام دے فرمان تے ہے۔ میں اج دے اس پروگرام دے اندر تواڈے سامنے ایسے بات نو رکھن دی کوشش کراں گا، اور میری یہ دعا ہے اللہ میں جو بیان کراں مینو اور تانوں سارے نو دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اہل حدیثاں دا پیغام کیے، اہل حدیثاں دی دعوت کیے، اہل حدیثاں دی پکار کیے، اہل حدیثاں دا اعلان کیے کہ لوگوں سارے چھڑ دیو، آؤ ایک ہاتھ وچ رب دا قرآن پکڑ لو، ایک ہاتھ وچ امام الانبیاء علیہ السلام دا فرمان پکڑ لو۔ رب تانوں گارنٹی دے رہا ہے کہ اگر تسی قرآن تے حدیث دے مطابق چلو گے، میں رب تانوں دنیا دی کامیابی بھی دیواں گا، آخرت دی کامرانی بھی عطا فرما دیواں گا۔ اور اگر کتاب و سنت دے خلاف چلو گے، رب دے قرآن اور امام الانبیاء علیہ السلام دے فرمان دے خلاف چلو گے تے نہ دنیا دی کامیابی نہ آخرت دی کامرانی رب نے کوئی چیز عطا نہیں جے کرنی۔ خالی دعوے نال بات نہیں بننی، عمل نال بات بننی ہے۔ آؤ سنو، میرے مسلک دی بنیاد نہ دو چیزاں تے وے، کیوں؟ اس لئی کہ رب نے یہی دو چیزاں عطا کیتیاں نے، اور پیغمبر علیہ السلام نے بھی انہاں ہی دوہاں چیزاں نو اللہ دے پیغمبر نے بھی اپنی امت نو دتا ہے۔ حدیث دے اندر آندا ہے رب دے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میں دس اے رہا کہ میرے مسلک دی بنیاد نہ دو چیزاں تے کیوں میں اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے موتا امام مالک دے اندر اور دیگر کتب دے اندر صحیح سند و روایت موجود ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی آپ فرماندے نے لوگو ترکت فیکم امرین میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہا اے دنیا جہان دیو لوگو میں توانو دو چیزاں دے کے جا رہا ہاں جب تک تسی انہاں دوواں چیزاں نو تھامے رکھو گے جب تک تسی انہاں دوواں چیزاں نو مضبوطی نال پکڑے رکھو گے جب تک تسی انہاں دوواں چیزاں اتے کار بند رہو گے جب تک تسی انہاں دوواں چیزاں نو مضبوطی نال پکڑے رکھو گے لن تزلو تسی گمراہ نہیں ہوو گے تسی گمراہی دے رستے تے نہیں چلو گے اللہ دے پیغمبر او کیڑیاں دو چیزاں نے فرمایا کتاب اللہ و سنتی ایک اللہ دا قرآن دے کے جا رہا ہاں ایک اپنی سنت تے اپنی حدیث دے کے جا رہا ہاں ایک عرش والے رب دا قرآن دے کے جا رہا ہاں ایک اپنی سنت تے اپنی حدیث دے کے جا رہا ہاں اور جدوں تک تسی اینا دوواں چیزاں تے چل دے رہو گے جب تک تسی اینا دوواں چیزاں نو مضبوطی نال تھامے رکھو گے جدوں تک تسی اینا دوواں چیزاں نو پکڑے رکھو گے جب تک تسی اینا دوواں چیزاں تے عمل کر دے رہو گے لم تزلو تسی کدی بھی گمراہ نہیں ہوو گے تسی کدی بھی رستے تو نہیں بھٹکو گے آؤ میں اج اعلان کر کے کہنا وا اگر اس کائنات دے اندر ہدایت اتے کوئی مسلک ہے اگر اس کائنات دے اندر سیدھے رستے تے کوئی مسلک ہے اگر اس کائنات دے اندر سیدھے راہ تے کوئی مسلک ہے اگر اس کائنات دے اندر کامیابی اور کامرانی پان والا کوئی مسلک ہے وہ مسلک اہل حدیث ہے کیونکہ مسلک اہل حدیث دی بنیاد ہوئے جیڑی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دیتی ہے مسلک اہل حدیث دی بنیاد ہے کتاب اللہ و سنت رسول ہی ایک اللہ دا قرآن بنیاد ہے دوسرا پیغمبر دی سنت بنیاد ہے اور جیڑا رب دے قرآن اتے ہوئے جیڑا پیغمبر علیہ السلام دی سنت اتے ہوئے جیڑا اللہ دی کتاب اتے ہوئے پیغمبر علیہ السلام دی حدیث اتے ہوئے جیڑا رب دے قرآن اتے ہوئے پیغمبر علیہ السلام دے فرمان اتے ہوئے میرے پیغمبر علیہ السلام نے اعلان کیتا ہے لن تزلو اگر تسی کتاب اللہ تے سنت رسول نو مضبوطی نال تھامے رکھو گے تسی کدی بھی گمراہ نہیں ہوو گے اور لوگوں میرے نبی نے اعلان کر دیتا ہے جیڑا قرآن اتے چل رہا ہے جیڑا پیغمبر علیہ السلام دی سنت تے چل رہا ہے وہ بندہ ہدایت اتے وے وہ کدی گمراہ نہیں ہو سکدا حالے بھی نہیں سمجھے میں سنن نسائی دی ایک اور روایت تواڈے سامنے پیش کر دیاں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ فرماندے نے بنی اسرائیل دے اندر 72 فرقے بن گئے بنی اسرائیل 72 فرقیاں دے اندر تقسیم ہو گئے فرمایا میری امت 73 فرقیاں دے اندر بٹ جائے گی بنی اسرائیلی 72 فرقیاں وچ بٹ گئے میری امت 73 فرقیاں وچ تقسیم ہو جائے گی اللہ دے پیغمبر انہاں 73 فرقیاں دے وچوں کامیاب کون ہے کامران کون ہے اج ایسے بھی لوگ موجود نے جنہاں دا خیال ہے او جی جتھے کوئی لگے ٹھیک لگے جتھے کوئی لگے صحیح لگے کسے نو کچھ آکھنا نہیں چاہیے سارے ٹھیک نے کسے نے منہ ایتل نو چکیا وہ بھی ٹھیک ہے کسے نے منہ ایتل نو چکیا وہ بھی ٹھیک ہے کسے نے منہ ایتل نو اٹھایا وہ بھی ٹھیک ہے کسے نے منہ ایتل نو اٹھایا وہ بھی ٹھیک ہے او جی سارے ٹھیک نے کسے نو برا نہیں آکھنا چاہیے کسے نو غلط نہیں آکھنا چاہیے پر میرے پیغمبر فرماندے نے سارے ٹھیک نہیں بولو سارے ٹھیک اور سارے بولو سارے ٹھیک
نہیں، اللہ دے نبی 73 فرقے بنن گے، انہاں 73 وچوں کنے ٹھیک نے اور کنے غلط نے؟ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا کلہم فی النار، کلہم فی النار۔ میرے اہل حدیث بھائی بھی میری توجہ دے نال بات نو سماعت فرمان۔ کئی اہل حدیث بھائی ایسے ویکھی دے نے جڑے آندے نے او مولوی جی چھڈیا بھی کرو، ایویں تسی مسلک دیاں گلاں لے کے ٹر پیندے ہو، ایویں تسی آندے ہو اسی صحیح ہاں دوجے غلط نے، ایویں تسی آندے ہو فلانا غلط ہے فلانا صحیح ہے، اور چھڈیا کرو سارے ہی ٹھیک نے، جتھے کوئی لگے ٹھیک لگے، سارے ٹھیک لگے نے۔ میرے انہاں پائیاں نو اپنے مسلک دی پہچان ہی کوئی نہیں، انہاں بد نصیباں نو اپنے مسلک دا تعارف ہی کوئی نہیں، انہاں نو پتہ ہی نہیں انہاں دا رستہ کیڑا ہے، انہاں دی راہ کیڑی ہے، انہاں دا مسلک کی ہے۔ اور لوگوں سنو، مسلک اہل حدیث اس کائنات دے اندر کھڑا اور سچا تے سچا مسلک این کتاب و سنت دے مطابق جے آکھو کہ دلیل پیش کرو۔ میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا میری امت دے 73 فرقے بن جان گے، اللہ دے نبی پھر سارے ہی ٹھیک نے؟ فرمایا نہیں نہیں، سارے ٹھیک نہیں۔ اللہ دے نبی پھر کنے ٹھیک نے؟ فرمایا کلہم فی النار، کلہم فی النار الا ملت واحدہ۔ اور لوگوں ایک گل کسے مولوی دی نہیں جے، کسے پیر دی نہیں جے، کسے علامے دی نہیں جے، کسے مفتی دی نہیں جے، کسے شیخ الحدیث دی نہیں جے، کسے پروفیسر دی نہیں جے، کسے سکالر دی نہیں جے، اے بات ہو دی جے جدے متعلق عرش والے دے قرآن نے آکھے ہے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، کہ میرے پیغمبر رب دی وحی تو بغیر کلام کر دے، اور بولو میرے نبی رب دی وحی تو بغیر بول دے۔ میرے پیغمبر تب تک دین اسلام دی بات نہیں کرتے جب تک رب دا پیغام میرے پیغمبر تے نازل نہیں ہو جامدا، اللہ دی وحی میرے پیغمبر تے نازل نہیں ہو جامدی۔ اے میرے اس پیغمبر دا فرمان جے، اللہ دے پیغمبر فرماندے نے، فرمایا کلہم فی النار، انہاں 73 فرقیاں دے وچوں سارے دے سارے جہنمی نے۔ اللہ دے نبی پھر کیویں پتہ لگے گا جنتی کیڑا ہے؟ فرمایا الا ملت واحدہ، ایک جماعت ایسی ہے۔ کنیاں جماعتاں؟ ساڈا کی خیال ہے سارے ہی ٹھیک نے، کیوں جی ساڈا ہی خیال ہے نا؟ اور اہل حدیث کانفرنس رکھن والے ہو، اہل حدیث کانفرنس میں جا کے بیٹھ کے سنن والے ہو، اے ہوئی خیال ہے نا؟ اور جی سارے ہی ٹھیک نے، کسے نے عراق وال منہ چکیا تے او بھی ٹھیک ہے، کسے نے کوفے وال منہ چکیا تے او بھی ٹھیک ہے، اگر کسے نے جناب بریلی وال رخ کیتا ہے او بھی ٹھیک ہے، اگر کسے نے دیوبند وال رخ کیتا ہے او بھی ٹھیک ہے، اگر کوئی حیاتی ہے او بھی ٹھیک ہے، اگر کوئی مماتی ہے او بھی ٹھیک ہے، اگر کوئی قبراں دا پجاری ہے او بھی ٹھیک ہے، اگر در در تے کوئی ڈگن والا ہے وہ بھی ٹھیک ہے، اور جیڑا کلے رب اگے ڈگن والا ہے وہ بھی ٹھیک ہے، اور تیرا میرا ایک خیال ہے سارے ٹھیک نے۔ پر میرے پیغمبر کی فرماندے نے، فرمایا کلہم فی النار الا ملت واحدہ۔ آپ فرماندے نے 73 فرقے میری امت وچ بن جان گے، سارے دے سارے جہنمی نے۔ اللہ دے نبی پھر بچے گا کیڑا؟ فرمایا الا ملت واحدہ، اور نجات پان والا ایک کوئی فرقہ جے، کامیابی پان والی ایک کوئی جماعت جے، بچن والی جہنم کولو ایک کوئی جماعت ہے۔ اللہ دے نبی سارے آکھن گے او کامیابی پان والے اسیاں، نجات پان والے اسیاں۔ اللہ دے نبی فیصلہ کیویں ہوے گا؟ فرمایا فیصلہ بھی میں کر کے جانا۔ اللہ دے نبی کیویں پتہ لگے گا
کون نجات پان والا ہے؟ تے میرے پیغمبر فرماندے نے ما انا علیہ و اصحابی، اور لوگوں سنو، جیڑی جماعت نجات پان والی ہے، جیڑی جماعت کامیابی پان والی ہے، جیڑی جماعت فلاح پان والی ہے، جیڑی جماعت ہدایت اتے قائم ہے، جیڑی جماعت صراط مستقیم اتے قائم ہے، او ایک کوئی جماعت ہے، اس جماعت دی نشانی ہے وے ما انا علیہ و اصحابی، اونا دا عقیدہ اونا دا عمل او ہوئے گا جیڑا عقیدہ تے عمل میرا اور میرے صحابہ دا ہے۔ آؤ آج فیصلہ کر لئیے، کسے جگہ تے لڑائی دی لوڑ نہیں، جھگڑے دی لوڑ نہیں، مناظریاں دی لوڑ نہیں، احتجاج دی لوڑ نہیں، زور ازمائی دی ضرورت نہیں۔ آنا فیصلہ کر لئیے، عقیدہ سارے اپنا سامنے رکھ لینے ایک پاسے قرآن رکھ لینے تے میرے پیغمبر دیاں حدیثاں بھی رکھ لینے اعمال سامنے رکھ لینے ایک پاسے رب دا قرآن رکھ لینے ایک پاسے پیغمبر دیاں حدیثاں بھی رکھ لینے علیہ الصلوۃ والسلام۔ آنا اے نماز سامنے رکھ لینے عقیدہ توحید سامنے رکھ لینے عقیدہ ختم نبوت سامنے رکھ لینے آنا زندیاں دا عقیدہ سامنے رکھ لینے مردیاں دا عقیدہ سامنے رکھ لینے آنا وسیلے والا عقیدہ سامنے رکھ لینے آنا احسان ثواب والا عقیدہ سامنے رکھ لینے آنا جنازہ پڑھن دا طریقہ سامنے رکھ لینے فرض نمازاں دا طریقہ سامنے رکھ لینے رفع الیدین سامنے رکھ لینے آنا آمین اچھی کہنا سامنے رکھ لینے ہاتھ سینے تے بننا سامنے رکھ لینے آنا اے سارا دین اسلام جیڑا آج اہل حدیث پیش کر دے وہ بھی سامنے رکھ لینے جیڑا لوکاں نے بنایا ہے وہ بھی سامنے رکھ لینے اذان بھی سامنے رکھ لینے اذان دے کلمے بھی سامنے رکھ لینے اذان تو بعد پڑھیا جان والا درود بھی سامنے رکھ لینے درود پڑھن دا طریقہ بھی سامنے رکھ لینے سارے معاملات سامنے رکھ لینے رب دے قرآن کو لو پوچھ لینے پیغمبر علیہ السلام دی حدیث کو لو پوچھ لینے اور جے کتاب و سنت وچو مسلک تیرا سچا ملے اسی سارے تیرا مسلک قبول کرن نو تیار ہاں، پر جے مسلک میرا سچا ملے اور انشاءاللہ میں اعلان کر کے کہاں گا ساری دنیا چھان مارو اگر قرآن و حدیث وچو مسلک ملے گا تے مسلک اہل حدیث ملے گا۔ اگر نماز کتاب و سنت دے مطابق ملے گی اہل حدیثاں دی ملے گی، اگر جنازہ کتاب و سنت دے مطابق ملے گا اہل حدیثاں دا ملے گا، اگر ایصال ثواب دا طریقہ کتاب و سنت دے مطابق ملے گا اہل حدیثاں دا ملے گا، اور اگر تیرے بچے دی ولادت اتے عقیقے دا طریقہ کتاب و سنت دے مطابق ملے گا اہل حدیثاں دا ملے گا، اگر نماز دا طریقہ کتاب و سنت دے مطابق ملے گا اہل حدیثاں دا ملے گا، اور یہ صدقۃ الفطر دا وزن کتاب و سنت دے مطابق ملے گا اہل حدیثاں دا ملے گا، زکات دے معاملات کتاب و سنت دے مطابق ملن گے اہل حدیثاں دے ملن گے۔ اور لوگوں سنو، اگر عقیدہ کتاب و سنت دے اور صحابہ دے عقیدے دے مطابق ملے گا تو اہل حدیثاں دا ملے گا۔ میرا مسلک ایک رب دے قرآن تے مبنی ہے اور ایک امام الانبیاء علیہ السلام دے فرمان دے مبنی ہے، کیونکہ رب دے نبی نے کنیاں چیزاں دیتیاں، سارے بولو کنیاں، کتاب اللہ و سنہ، سارے بولو کتاب اللہ و سنہ۔ میرے نبی نے کسے امام دی فقہ دیتی، میرے پیغمبر نے کسے امام دی کسے پیر دی فقہ دیتی، اور دسو میرے نبی نے فقہ مالکی دیتی، فقہ حنبلی دیتی، میرے پیغمبر نے سارے نہیں بول دے توانوں کوئی شک کے، اور فقہ شافی دیتی، میرے نبی نے جناب احمد رضا خان بریلوی دی فقہ دیتی، ابو حنیفہ دی فقہ دیتی، آکھو گے کیویں نہیں دیتی جبکہ لوکی چاندے نے دین ہی ہے وے، اور دسو پیغمبر علیہ السلام پہلا ہوئے کہ امام ابو حنیفہ پہلا ہوئے؟ دسو اور مسلمانوں دسو،
نبی پاک پہلا ہوئے کہ امام ابو حنیفہ؟ جدو ابو حنیفہ پیدا ہوئے نبی پاک وہ تو زندہ سن نہیں، نبی پاک پہلا، نبی پاک پہلا. اور آپ دنیا دے وچ لوکاں نو دو چیزاں دے کے جا چکے نے. کیڑیاں کیڑیاں؟ کتاب اللہ و سنتی. بولو کتاب اللہ. ابو حنیفہ تے آئے بعد وچ نے، امام مالک تے آئے بعد وچ نے، امام شافعی تے آئے بعد وچ نے، احمد بن حنبل تے آئے بعد وچ نے، پیر عبد القادر جیلانی تے آئے بعد وچ نے، احمد رضا خان بریلوی تے آئے بعد دے اندر نے. اور لوگوں سناؤ، اہل حدیث دی دعوت ہے جے اسی یہ نہیں آمدے تو اپنے اماماں نو نہ من، اسی یہ نہیں کہندے تو اپنے پیراں نو نہ من، اسی کہنے ہیں جنوں مرضی من، پر کتاب اللہ دے تحت من، سنت رسول دے تحت من. اگر امام دا قول کتاب و سنت مطابق ہوئے تے من، اگر پیر دی بات کتاب و سنت مطابق ہوئے تے من، اور اگر کتاب و سنت مطابق نہیں سکے باپ دی بات بھی ہے تے منی جا سکتی نہیں، منی جا سکتی. آنکھوں کے دلیل پیش کر، اور میں مسلک اہل حدیث پیش کرا صحابہ بھی جو. آنکھوں کے کس طرح؟ حضرت عمر ابن خطاب کہو رضی اللہ ہو، گج کے کہو، گج کے اہل حدیث ہو، گج کے کہو رضی اللہ ہو. اور تواڈے مسلک دی ترجمانی کرنے ہیں، تسی بولن دے بھی روادار نہیں. رضی اللہ ہو تعالی عنہ قانون بنا دیتا، حج تمتع کوئی نہ کرے. حج تمتع جان دے ہو کیڑا حج؟ حج تمتع وے عمرے دا احرام بن کے جاؤ، عمرے دی نیت کر کے جاؤ تے جا کے عمرہ کر کے احرام کھول دیو، پھر جدو حج دے دن ہون تے حج دی نیت کر کے پھر احرام بن لو. یعنی عمرہ وکھرا کر لیا تے حج وکھرا کر لیا تے دوویں کم اکو سفر وچ کر لے. تمتع دا معنی فائدہ اٹھانا. عمرہ کر کے احرام کھول لیا، جیڑے کم احرام دی وجہ تو منع سن او ہن جائز ہو گئے، فائدہ اٹھا لیا نا. انہوں آندے نے حج تمتع. حضرت عمر نے سوچیا اے حج تمتع کر کے آ جاندے نے پر تو عمرہ کرن جاندا ہی کوئی نہیں، کدھر رب دا گھر بے آباد نہ ہو جائے. قانون بنا دیتا کوئی حج تمتع نہ کرے، سارے حج اے جناب حج قران کرن یا حج افراد کرن، عمرہ بعد جا کے کرن. حضرت عبداللہ بن عمر کہو رضی اللہ ہو. اور لوگ گالاں کرتے نے، تسی انہاں واسطے دعا کریا کرو. رضی اللہ ہو تعالی عنہ. باپ نے آکھیا حج تمتع نہیں، بیٹا کہندا لوگو حج تمتع کرو. باپ کہہ رہا حج تمتع نہیں کرنا، بیٹا کی کہہ رہا لوگو حج تمتع کرو. ایک بندہ آیا آ کے آمدہ ہے یا عبداللہ جی یہ کی گل ہے تسی آمدے ہو حج تمتع کرو، تواڈے ابا جی فرماندے نے حج تمتع نہیں کرنا، دسو تواڈی منی ہے کہ تواڈے ابا جی دی منی ہے؟ تے حضرت عبداللہ نے کو جواب کیڑا دیتا؟ اوے او ہوئی جواب جیڑا اج اہل حدیث دے اندے. حضرت عبداللہ فرماندے نے او سوال کرنے والے سن لے، اے دین میرے باپ عمر دا نہیں، اے دین عرش والے رب نے امام الانبیاء محمد رسول اللہ نو دے کے بھیجے ہے. تے میرے پیغمبر نے فرمایا سی اور جیڑا کر سکدا ہے او حج تمتع دی نیت کر لوے. میں حج تمتع نو پسند کرنا وا، اس واسطے میرے پیغمبر دی سنت حج تمتع کرنا. میں تے حج تمتع دی لوگاں نو دعوت دیواں گا بھاویں میرے باپ دی مخالفت ہو رہی ہے. اور لوگوں میں دسنا کی چاہنا مسلک اہل حدیث او مسلک ہے اگر دے اندر تیرا کوئی امام، تیرا کوئی پیر، تیرا کوئی بزرگ کتاب و سنت دے مطابق بات لے کے آندا ہے او دی بات سر متھے تے. اور اگر تیرا سگا باپ بھی کتاب و سنت مخالف بات لے کے آئے گا او دی بات نو نہیں منیا جائے گا، منیا جائے گا عرش والے دے قرآن نو منیا جائے گا، مدینے والے دے فرمان نو منیا جائے گا. اچھا لوکی آندے نے وہابی گستاخ نے، اہل حدیث اے گستاخ نے. اور دسو گستاخ او جیڑا ساریاں دی چھڈ کے ایک نبی دی منے او گستاخ ہے، یا جیڑا نبی دی چھڈ کے ایک کئیاں دی منے؟ اور جلدی فیصلہ کرو
کہ تسی بھی پاکستان دی عدالتاں کو طریق پا چھڑی ہے اور جیڑا اوتھے بھی ڈگے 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 نبی نو آکھے نبی جی اونج میں تواڈے تو صدقے جاواں اونج میں تواڈے تو قربان جاواں پر گل تے میں مناں گا حضرت ابو حنیفہ دی اونج تے نبی جی میں تواڈے تو قربان جاواں پر گل مناں گا امام مالک دی اونج تے نبی جی میں تواڈے تو واری جاواں پر گل مناں گا امام شافی دی اونج تے نبی جی میں تواڈے تو قربان جاواں پر گل مناں گا امام احمد بن حنبل دی اونج تے نبی جی میں تواڈے تو قربان جاواں پر گل مناں گا احمد رضا بریلوی دی اونج تے نبی جی میں تواڈے تو صدقے جاواں پر گل مناں گا پیر عبد القادر جیلانی دی او دسو اے بندہ نبی دا محب ہے یا نبی دا گستاخ ہے؟ اور لوگوں سنو اگر اس کائنات دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نال سچی محبت کرنے والا بھی ملے گا، اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک ایک سنت اتے اپنا تن من دن قربان کرنے والا ملے گا تے اہل حدیث ملے گا۔ اگر اس کائنات نبی پاک نے سچی محبت کیتی ہے تے اہل حدیثاں کیتی ہے۔ آکھو گے کیویں؟ اساں کیا کسے دی قبول نہیں، کلے مدینے والے دی قبول ہے، کسے دی نہیں چاہی دی، کسے دی؟ او اہل حدیثو اپنا عقیدہ پتا جے نا، اپنے مسلک دا پتا جے نہیں پتا تے یاد کر لو، کسے دی نہیں چاہی دی، سانو کی دی چاہی دی ہے؟ اچھی بولو، حالے آواز نہیں آئی، پچھلے دا خیال شاید ہو رہے، اور گج کے بولو، مدینے والے دی، سانو مدینے والے دے ہوندے ہاں کسے دوجے دی ضرورت۔ آکھو گے کیوں؟ اس واسطے کہ میرے رب نے سانو مدینے والا دے کے باقی ساریاں کولو سانو انجی کافی کر دیتا ہے، سانو کسے دوجے دی ضرورت ہی نہیں رہن دیتی۔ آکھو گے کیوں؟ کو دلیل پیش کر، میں دلیل رب دے قرآن وچوں پیش کرا، آواز ہوندی ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد، گج کے کہو، گج کے صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو۔ اللہ میں کی اعلان کر دیا؟ فرمایا انہوں کہہ دیو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت دا دعویٰ کر دیو، اگر اللہ نال پیار دا دعویٰ کر دیو، اگر ہم دیو سانو اللہ نال محبت بڑی ہے، اگر کہیں دیو سانو اللہ نال پیار بڑا ہے، تے پھر ایک کم کرنا پوے گا۔ اللہ دے نبی کیڑا کم کرنا پوے گا؟ فرمایا فتبعونی پھر تو انو میری اتباع کرنی پوے گی۔ اگر اللہ نال سچی محبت دا دعویٰ رکھ دے ہو پھر تو انو میری پیروی کرنی پوے گی۔ اگر اللہ نال سچی محبت دا دعویٰ رکھ دے ہو پھر تو انو میرے آنکھیں لگنا پوے گا۔ اگر اللہ نال محبت دا اعلان کر دے ہو پھر تو انو میری سنت مننی پوے گی۔ اللہ دے پیغمبر جدو اسی تو آڈے آنکھیں لگاں گے، جدو اسی تو آڈیاں فرما برداریاں کران گے، اللہ دے نبی جدو تو آڈے پیچھے پیچھے چلان گے، اللہ دے پیغمبر جدو تو آڈی پیروی کران گے، رب دے پیغمبر جی جدو اسی تو آڈی سنت دی پیروی کران گے، تو آڈے طریقے دے پیچھے چلان گے، پھر سانو ملے گا کی، سانو لبے گا کی؟ تے میرے رب نے اعلان کر دیتا ہے، فرمایا یحببکم اللہ یحببکم اللہ۔ اور لمبا والی والے رب دا قرآن دے مسلک اہل حدیث سن لو، یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا سونیا انہوں کہہ دیو اگر تسی میری اتباع کرو، اگر میری پیروی کرو، اگر میرے پیچھے چلو، جتھے کھلار دے ماں اوتے کھلو جاؤ، جتھے بٹھا دے ماں اوتے بہ جاؤ،
جی میں حکم دے دے ماں او میں کر گزرو، جیڑے کم تو منع کراں اس کم تو رک جاؤ، جیڑے کم دا کرن دا کہہ دے ماں او کم کر گزرو۔ اللہ دے نبی پھر کی لبے گا؟ فرمایا یحببکم اللہ یحببکم اللہ یحببکم اللہ، اللہ عرشاں تے بیٹھا تواڈے نال محبت کرے گا، اللہ عرشاں تے بیٹھا تواڈے نال پیار کرے گا، رب تواڈے نال محبت کرے گا۔ اللہ محبت کرے گا تے اور بھی کچھ کرے گا۔ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تواڈے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دے گا۔ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ، اللہ تے نبی دی اتباع کرے ہاں محبت کی دی ملے گی؟ سارے نہیں بولے، او بولو بولو سارے بولو، محبت کی دی ملے گی؟ جیدے دل وچ نبی پاک دی محبت ہے او تے انشاءاللہ گج کے بولے گا۔ ہلے قاری صاحب نے خطاب کرنا ہے، جاگ کے بیٹھو اور دسو جیڑا نبی پاک دی پیروی کرے گا محبت کی دی ملے گی؟ تے جنوں رب دی محبت مل جائے انہوں کچھ ہور چاہیے؟ اور دسو جنہوں اللہ دا پیار مل جائے انہوں ابو حنیفہ چاہیے، انہوں امام شافعی چاہیے، انہوں امام مالک چاہیے؟ وہ اے سارے تے آپ ہی رب دی محبت دے ترلے پہ لیندے نے۔ امام ابو حنیفہ ترلے لیندے اللہ میرے نال پیار کر، امام شافعی ترلے پہ لیندے اللہ میرے نال پیار کر، امام مالک ترلے لیندے اللہ میرے نال پیار کر، امام محمد بن حنبل ترلے لیندے اللہ میرے نال پیار کر، پیر عبد القادر جیلانی ترلے لیندے اللہ میرے نال محبت کر۔ اور دس جنوں رب دی محبت مل جائے انہوں کی چاہیے؟ اور محبت اللہ دی تا ملے گی جے سارے انہوں چھڈ کے میرے نبی دے پیچھے چلے گا۔ میں تے کہنا ہدایت اتے بندہ آندا ہی ہو تو میں جدو نبی پاک دا تابعہ دار بن جاندا ہے۔ جیڑا نبی پاک دا تابعہ دار نہیں ہو ہدایت اتے ہو سکدا؟ او بولو بے ہدایت ہے، او کی ہے؟ سارے بولو گج کے، او پاویں میں ہوں پاویں تسی ہوو، مسئلہ تے سارے واسطے سانجھا ہے نا۔ کی خیال ہے کہ میری گل آوے تے میں حل لمی پا لواں؟ اے میرا مسلک نہیں، اے میرا مسلک نہیں۔ اس لیے تو لوگ آندے نے کوڑا بڑا ہے، اسی آنے گل میرے خلاف ہے، مینوں اپنی اصلاح کرنی چاہیے، کتاب و سنت دی حل لمی پانی نہیں چاہیے۔ جے گل میری مسجد دی انتظامیہ دے خلاف آوے تے انہاں نوں اصلاح کرنی چاہیے، حل لمی پانی نہیں چاہیے۔ اے ہوئی فرق ہے مسلک دے حدیث دے اندر اور دیگر مسالک دے اندر۔ اسی کتاب و سنت نہیں بدل دے، اسی اپنا آپ بدلنے ہاں، لوگ اپنا آپ نہیں بدل دے، کتاب و سنت نو بدل دین دے نے۔ اوے ہدایت اتے ہووے جیڑا کتاب و سنت دا تابع دار ہے۔ آکھو گے دلیل پیش کر، میں دلیل دیاں رب دے قرآن وچوں، اور مینوں رب نے مسلک دیتا ہے سچا تے سچا اہل حدیث، جیدے وچ دو ہی چیزاں نے، کتاب اللہ و سنت۔ بولو بولو، پہلا سنت رسول سنی جے، پھر کتاب اللہ سنی جے، حالے تک کوئی تیجی گل سنی جے؟ ہاں جی، کو تیجی گل تے نہیں جنا سنی؟ لو ہن ایک اور کتاب اللہ دا مقام سن لو، سپارہ 18 جے، حوالہ نوٹ کر لینا، میں تے سویرے تو آنو کسے نو بخانا پہ جائے، سپارہ 18 سورت دا نام سورہ النور جے، تے میرے رب نے اعلان فرما دیتے نے، آوازم دیئے کل اطیع اللہ و اطیع الرسول۔ میں گل کی کیتی ہے ہدایت اتے ہووے جڑا نبی پاک دا پیروکار ہے، جڑا نبی پاک دا پیروکار نہیں ہو ہدایت اتے ہو سکدا؟ او گمراہ ہے، بولو سارے
اور گمراہ ہے. آنکھوں کے دلیل پیش کر. آوازم دی قل اطیعوا اللہ و اطیعوا الرسول فإن تولوا فإنما علیہ ما حمل وعلیکم ما حملتم وإن تطیعوہ تہتدوا وإن تطیعوہ تہتدوا. لفظ نوٹ کر لیا جے. وإن تطیعوہ تہتدوا وما علی الرسول الا البلاغ المبین. اللہ نے ایتھے بھی خطاب اپنے پیغمبر دی زبانوں کروایا ہے. فرمایا کل اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو. اللہ میں کی اعلان کر دیا؟ فرمایا کہہ دیو اطیعوا اللہ و اطیعوا الرسول. او کائنات دیو لوگو اللہ دی اطاعت کرو تے دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو. اللہ دی فرما برداری کرو تے پیغمبر علیہ السلام دی فرما برداری کرو. تے اگے کی فرمایا؟ فرمایا فَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْهِ مَا حُمِّلَ وَعَلَيْكُمْ مَا حُمِّلْتُمْ. اور اگر تسی دین اسلام تو پھر جاؤ گے, اگر اللہ تے اللہ دے رسول دی اطاعت تو پھر جاؤ گے, تے جو تساں بوجھ اٹھانے کل قیامت نو وہی تساں اپنا بوجھ لے کے آنا ہے. تہاڈا بوجھ کسے اور نے نہیں جے اٹھانا, تساں اپنا بوجھ آپ ہی چک کے لے آنا جے. اللہ پھر گل مک دی مکا. فرمایا وَإِن تُطِیعُوهُ تَہْتَدُوا وَإِن تُطِیعُوهُ تَہْتَدُوا. اے تُطِیعُوهُ دے وچ جڑی ہو دی ضمیر ہے اے دا مرجع اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. آپ فرماندے نے وَإِن تُطِیعُوهُ تَہْتَدُوا. اگر تسی میرے نبی دی اتباع کرو گے, اگر میرے پیغمبر دی اطاعت کرو گے, اگر میرے پیغمبر دیاں فرما برداریاں کرو گے, تہتدوا ہدایت پا جاؤ گے. اے دا مفہوم برعکس کی بنیا, اگر میرے نبی دی اطاعت نہ کرو گے تے ہدایت پا سکدے؟ سارے بولو ہدایت یافتہ ہو سکدے نہیں. کیوں؟ اس واسطے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اتباع حقیقت وچ عرش والے رب دی اتباع ہے. میرے پیغمبر دی فرما برداری حقیقت وچ اللہ دی فرما برداری ہے. جیڑا پیغمبر دی اتباع کرے گا اور عرش والے رب دی اتباع کرے گا وہی ہدایت یافتہ ہوے گا. جیڑا پیغمبر دی مخالفت کرے گا وہ عرش والے رب دی مخالفت کرے گا وہ ہدایت یافتہ نہیں ہو سکتا, وہ گمراہی دے رستے اتے چل پوے گا. آکھو گے دی دلیل کی ہے کہ نبی پاک دی اتباع اللہ دی اتباع ہے. کیوں جی؟ دلیل نال گل ہونی چاہیے نا. میں گل کی کیتی ہے کہ نبی پاک دی اتباع کدی اتباع ہے؟ اللہ دی. اچھا سانو لوگ آندے نے تسی فلانے نو کیوں نہیں مندے, فلانے نو کیوں نہیں مندے, فلانے نو کیوں نہیں مندے, فلانے نو کیوں, او اہل حدیث آندے نے نا تانوں, او فلانے نو کیوں نہیں مندے, فلانے نو کیوں نہیں مندے. انہاں نو آکھیا کرو جنوں اسی مننے آ نا, جے او دے ورگا کوئی ہے جے تے لے آؤ پھر انہوں بھی من لینے آ. ساڈے تے آندے نے الزام لاندے نے بھابی آندے نے نبی ساڈے ورگا. کیوں جی؟ ہے نا تہمت, اے تہمت ہے, الزام تراشی ہے. آندے نے اہل حدیث آندے نے نبی پاک ساڈے ورگے نے, حالاں اساں کدی انج آکھیا نہیں. اچھا مینوں دسو, انہاں نو پوچھو, انہاں نو آکھو جے نبی پاک ورگا کوئی ہے تے دسو اسی نبی پاک نو چھڈ کے تے انہوں من لئیے. تے دسو ہاں کائنات وچ نبی پاک ورگا کوئی ہے؟ کسے ماں نے جمے ہیں اور قیامت تک جمے گی, تے نبی پاک نو چھڈ کے کتھے جائیے پھر؟ سانو آپ تو علاوہ آپ نالو ود کے یا آپ دے برابر کوئی نظر ہی نہیں آندا. اہل حدیث دا عقیدہ ہے
بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر. اوے اللہ عرش والے تو بعد اگر مقام آندا ہے تے مدینے والے مصطفیٰ دا مقام آندا ہے صلی اللہ. تے ایڈے اچے مقام والے چھڈ کے تے اسی آ نکے نکے سٹیشنہ دے سٹاپ پہ کر دے پھر یہ سانو کی ضرورت پئی ہے ایتھے کھلو ایتھے کھلو ایتھے کھلو. اور ساڈا تعلق اچے نال ہے, ساڈا تعلق سانو نیویاں نال کی غرض ہے. اللہ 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 سانو اس نبی نال صحیح معنی وچ تعلق جوڑن دی توفیق عطا فرما دے. میں کی کہہ رہا سا, جیڑا نبی پاک دی اطاعت کردے او کدی اطاعت کردے, تے جیڑا نبی پاک دی نافرمانی کردے او کدی نافرمانی کردے, اللہ دی. نبی پاک دی اتباع اللہ دی اتباع, نبی پاک دی پیروی اللہ دی پیروی, نبی پاک دی اطاعت اللہ دی اطاعت, نبی پاک دی نافرمانی اللہ دی نافرمانی. تے کسے ہور دا اے مقام ہے؟ او امام ابو حنیفہ دا اے مقام ہے کہ امام ابو حنیفہ دی نافرمانی کریں رب دی نافرمانی ہوئے گی؟ نہیں نا. امام شافعی دا اے مقام ہے, امام مالک دا اے مقام ہے, امام محمد بن حنبل رحمہم اللہ انہاں دا اے مقام ہے, اور پیر عبد القادر جیلانی دا اے مقام ہے؟ نہیں. جدو انہاں دا مقام ہی کوئی نہیں تے اسی جڑا اچے مقام والا ہے انہوں چھڈ کے کیوں انہاں نیویاں ول جائیے؟ سانو اچا لب گیا. کیڑا اچا؟ جدی اطاعت کریا راضی کون ہوئے گا؟ جنوں اگر او دا دامن پکڑ لئیے تو سانو جنت لب جاندی ہے. دلیل کی ہے؟ رب دا قرآن سپارہ 5واں آواز آندی ہے من یطع الرسول فقد اطاع اللہ. لفظ یاد کر لو اہل حدیثو, تو انو اے آیتاں زبانی یاد ہونیاں چاہی دیاں نے. گلی کری کوچا کوچا نگری نگری میداناں دے اندر گھراں دے اندر مسجداں دے اندر فیکٹریاں دے اندر دکاناں دے اندر منڈیاں دے اندر ہر جگہ تے اگر گلگلہ مچے رب دے قرآن دا مچے مدینے والے دے فرمان دا مچے. اور لوکانو اپنے پیران دے قول یاد ہوندے نے کہ نہیں؟ یاد نے نا. کسے تھان دے بیٹھ جاؤ اور ساڈے بزرگاں نے یوں فرمایا, اور ساڈے بزرگاں نے یوں فرمایا, ساڈے بزرگاں نے یوں فرمایا. تسی نہیں آندے ساڈے مدینے والے نے آ فرمایا, ساڈے عرش والے نے آ فرمایا. اب تسی کیوں نہیں آندے؟ تواڈے کول سچا سچا سودا ہے, تسی کیوں ڈر دے ہو؟ اور پیش کرن تو کیوں گھبران دے ہو؟ آ ویکھو رب دا قرآن فیصلہ کردا ہے. آواز آندی ہے من یطع الرسول فقد اطاع اللہ ومن تولی فما ارسلناک علیہم حفیظا. فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ, اور جیڑا میرے پیغمبر دے آکھے لگے فقد اطاع اللہ, پس تحقیق اللہ دے آکھے لگا. جن نے میرے پیغمبر دی اطاعت کی تھی حقیقت وچ اونے اللہ عرش والے دی اطاعت کی تھی. جن نے میرے پیغمبر دیاں فرما برداریاں کیتیاں اونے عرش والے رب دیاں فرما برداریاں کیتیاں. تے جن نے میرے نبی دیاں نافرمانیاں کیتیاں اونے عرش والے رب دیاں نافرمانیاں کیتیاں. تے جے پیغمبر دی اتباع کرے رب جنت دے گا, تے جنت کلی نہیں دے گا, نبیاں دے نال عطا فرمائے گا. آکھو گے دی دلیل کی ہے؟ آواز آندی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ سپارہ 5واں جے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا.
فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، میں جنیاں آیتاں پڑھ رہا ہاں او دے وچ دوواں دا تذکرہ ہے، اطیعوا اللہ واطیعوا الرسول وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اور جن نے اللہ دی اطاعت کی تھی، جن نے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی فرما برداری کی تھی، اللہ انہوں کی ملے گا؟ فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، اے اللہ تے اللہ دے رسول دیاں گلاں منن والا کل قیامت والے دن انعام یافتہ لوگاں دے نال ہوے گا۔ اللہ انعام یافتہ لوگ کون ہے؟ فرمایا من النبیین، انگلیاں تے گن لیا جے، من النبیین والصدیقین والشہداء والصالحین، کل قیامت دا دن ہوئے گا جن نے زندگی اللہ دی اطاعت دے اندر گزاری، مدینے والے دی سنت دے مطابق گزاری ہوئے گی، کل قیامت دا دن ہوئے گا اللہ او دا ہاتھ نبیاں دے ہاتھ وچ پھڑا دیں گے، اللہ او دا ہاتھ صدیقاں دے ہاتھ وچ پھڑا دیں گے، اللہ او دا ہاتھ شہیداں دے ہاتھ وچ پھڑا دیں گے، اللہ او دا ہاتھ صالحین دے ہاتھاں وچ پکڑا دیں گے، اور جدوں نبی صدیق شہید تے صالحین رب دی جنت وچ جان گے، نبی پاک دا پیروکار بھی نبیاں دے نال ہی رب دی جنت وچ داخل ہو جائے گا۔ اور جنت لبنی ہے تے نبی پاک دی پیروی کرے، اگر رب دی اطاعت ملنی ہے تے نبی پاک دی پیروی کرے، اگر اللہ دی محبت ملنی ہے تے نبی پاک دی پیروی کرے، اور اگر ہدایت ملنی ہے تے نبی پاک دی پیروی کرے، جنت ملنی ہے تے نبی پاک دی پیروی کرے۔ قرآن سنے آجے، ہن صاحب قرآن دا فرمان سن لو، کتاب اللہ و سنتی، کتاب اللہ سنی جے اور سنت رسول سن لو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد گج کے کہو گج کے صلی اللہ، وہ ایڈا عظیم نبی تے تسی ایڈی ہولی درود پڑھتے محمد صلی اللہ علیہ وسلم۔ اور نبی پاک علیہ السلام فرماندے نے، ایک دن حضرت عبد الرحمن بن عوف کہندے نے میں ویکھیا نبی پاک جیوں سجدے پہ میں سمجھیا شاید نبی پاک دی روح پرواز کر گئی ہے، میں سوچی پہ گیا ہن میں کیویں پتہ کراں، ہلا کے ویکھاں کیویں پتہ لگے گا کہ نبی پاک زندہ نے کہ فوت ہو گئے نے؟ ایڈا لمحہ سجدہ کیتا نبی پاک علیہ السلام نے، آندے نے حالے میں سوچی پیا رنگ میرے اڈے متفکر تے پریشان، اینی دیر نو میرے پیغمبر سجدیوں اٹھ پے تے میں ویکھیا نبی پاک نے مینوں کہ میرا رنگ اڈیا ہے، فرمایا کی گل ہے عبد الرحمن پریشان کیوں میں؟ سونیا میں تے اس لیے پریشان سا، اینی دیر ہو گئی سجدے پہ ہو، میں کیا ہو رہے سجدے دی حالت جی وفات پا گئے ہو، اور دسو نبی دی وفات دا عقیدہ کدا ہے؟ صحابی دا، بولو کدا ہے؟ تے وہابیاں دا کیوں نہ ہوئے؟ نبی پاک فوت ہونا ہے اے عقیدہ کن ہے؟ صحابیاں دا، تے اہل حدیثاں دا کیوں نہ ہوئے؟ قرآن نے عقیدہ دیتا ہے، سونے مصطفیٰ نے دیتا ہے، صحابہ نے دیتا ہے، اللہ دے نبی پھر اینا لمحہ سجدہ کرن دا مقصد کیے؟ آپ فرماندے نے جبرائیل میرے کول آیا، انہیں مینوں بشارت دیتی سونیا خوش ہو جاؤ، اللہ کہندا ہے جیڑا تہاڈی امت وچوں تہاڈے تے درود بھیجے گا میں او دے تے رحمتاں کراں گا، جیڑا سلام بھیجے گا میں او دے تے سلامتی نازل فرماواں گا۔ تے مینوں اتنی خوشی ہوئی میں رب دا شکر ادا کرن واسطے سجدے پہ گیا۔ تے تسی درود ہی نہیں پڑھتے محمد، توانوں درود پڑھان گے فدا رحمان صاحب، ہاں جی او توانوں انشاءاللہ انہوں نے جاج ہے، سانوں تے جاج کوئی نہیں نا۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، آپ فرماندے نے کل امتی یدخلون الجنہ، کل امتی یدخلون الجنہ الا من ابا، قیل من ابا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قال من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد
ابا۔ اور سنو سنو اہل حدیثاں دا مسلک سنو، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا میری ساری امت جنت دے اندر داخل ہوے گی، پر اونے نہیں جے جانا من ابا، جن نے جنت وچ جان تو آپ ہی انکار کر دیتا۔ صحابہ فرماندے نے کیلا من ابا یا رسول اللہ، اللہ دے رسول کیڑا بد نصیب ہے جڑا جنت وچ جان تو آپ ہی انکار کر دے وے۔ اللہ دے پیغمبر کیڑا بد نصیب ہے جڑا آکھے میں جنت دے اندر نہیں جانا۔ تے میرے پیغمبر کی فرماندے نے، آپ فرماندے نے من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا، اور جن نے میری اطاعت کی تھی اور رب دی جنت وچ داخل ہو جائے گا، تے جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت وچ جان تو انکار کر دیتا۔ جنت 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 ملنی ہے پیغمبر علیہ السلام دی اطاعت نال، جنت ملنی ہے بولو کادے نال؟ گج کے بولو، او اہل حدیثو گج کے بولو، نبی پاک دی جنت ملنی ہے نبی پاک دی اطاعت نال، اطاعت نال ہی ملنی ہے نا۔ اطاعت دا معنی جان دے ہو نا کی ہوندا ہے؟ اور جان دے ہو لو ہن انج کر کے منہ تے ہاتھ پھیرو ہاں پتہ لگے کون اطاعت کردا ہے۔ اللہ سب نو توفیق عطا فرمائے۔ بابا جی شمسام کہہ گئے نے، فرماندے نے جدو سنت رسول دی مننی نہیں، اور جدو سنت رسول دی مننی نہیں، اہل سنت صدان دے کی مانے۔ اور تے تھوڑا جا بابا جی دی ترجمانی میں کر دیا، اور جدو سنت رسول دی رکھنی نہیں، اہل حدیث اخوان دے کی مانے۔ جدو قول صحابہ دا رد کرنا، والجماعت اخوان دے کی مانے۔ ساڈے شاعر بھی ترجمانی کرتے ہیں تے کتاب و سنت دی کرتے ہیں۔ میرا مسلک کنیاں چیزاں تے وے ذرا گج کے بول لو، آج سبق یاد کر کے جاؤ، اور میرا مسلک کنیاں چیزاں تے وے، شادی ہووے، غمی ہووے، اصال ثواب دا مسئلہ ہووے، قبرستان جانا ہووے، جنازہ پڑھنا ہووے، میت دفنانی ہووے، قبر تے کھلو کے دعا کرنی ہووے، جے جناب کوئی بھی معاملہ زندگی دا آ جائے تے یاد رکھنا ہے اہل حدیث کے دو اصول، اطیع اللہ، یہ سبق بولنا، ایتے اندر ہی نجات جے لوگوں، ایتے اندر ہی کامیابی جے۔ کیوں؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما گئے نے، آپ فرماندے نے، فرمایا او بندہ مسلمان ہے، مومن او بندہ کیڑا؟ آپ فرماندے نے جیڑا بندہ من احبا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لا يدخلون الجنت، کوئی بندہ جنت وچ داخل نہیں ہو سکتا جنی دیر تک مومن نہ بن جائے۔ اللہ دے نبی مومن کون ہے؟ فرمایا مومن ہووے جیڑا میرے نال ساری کائنات تو ود کے محبت کر دے، میرے نال ساری کائنات تو ود کے پیار کر دے۔ اللہ دے نبی سارے ہی کہندے نے کہ اسی تواڈے نال بڑی محبت کرنے ہاں، اسی تواڈے نال بڑا پیار کرنے ہاں۔ اللہ دے نبی دسو نا تواڈے نال پیار کرن دا طریقہ کی ہے، تواڈے نال محبت کرن دا طریقہ کی ہے؟ تے میرے پیغمبر نے محبت کرن دی جاج دس دیتی ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے، فرمایا من احب سنتی فقد احبنی، من احب سنتی فقد احبنی، ومن احبنی کان معی فی الجنہ۔ اور لوگوں سنو، نبی پاک فرماندے جے اور میرے نال محبت او کر دے جیڑا میری سنت نال محبت کر دے، میرے نال پیار او کر دے جیڑا میری سنت نال پیار کر دے، جی میرے نال محبت او کر دے جیڑا میرے طریقے نال محبت کر دے، تے جدوں طریقے نال پیار کر کے میرے نال محبت دا اظہار کرے گا، کان معی فی الجنہ، کل قیامت والا دن ہوئے گا اللہ انہوں میرے نال جنت وچ داخلہ عطا کر دیں گے۔
ایسے لئے تے بابا جی نے اور میری تیری ہوش دلان واسطے انہوں نے ترجمانی کی دی کتاب و سنت دی فرماندے نے اجد و سنت رسول دی مننی نہیں اہل سنت صدان دے کی مانے اجد و قول صحابی دا رد کرنا والجماعت اخوان دے کی مانے تے بابا جی بڑی پیاری گل کرتے نے مسلک اہل حدیث دی ترجمانی کرتے نے فرماندے نے جتوں پڑھ لیا جتوں لا الہ پڑھ لیا الا اللہ اور جتوں لا الہ پڑھ لیا سارے بولو اور جتوں لا الہ پڑھ لیا الا اللہ کوئی معبود نہیں رب دے سوا واللہ جتوں لا الہ پڑھ لیا الا اللہ آج مسلک اہل حدیث اور جتوں لا الہ پڑھ لیا الا اللہ کوئی معبود نہیں رب دے سوا واللہ ہن پیران فقیران دے پیران تے متھے ٹیکن ٹکان دے کی مانے اور جتوں سنت رسول دی مننی نہیں اہل سنت صدان دے کی مانے فرماندے نے بابا جی جدو گل کوئی رسول دی مننی نہیں اہل حدیثو سنو تواڈے شاعر نے تواڈی کیویں ترجمانی کی تھی ہے فرماندے نے جدو گل کوئی رسول دی مننی نہیں تون بدعت تے شرک دی پننی نہیں آندے نے نہیں انج نہ بولیا کرو ٹھنڈے ٹھنڈے رہنا چاہیے ہے نرم رم رہنا چاہیے آکو سارے ٹھیک نے سارے اور کمیں آکھیے سارے ٹھیک نے ایک رات 12 بجے کسے دے مکان ہوتے سن پہ لاندہ ہے وہ بھی ٹھیک ہے ایک پیرا پہ دیندہ ہے وہ بھی آکھو ٹھیک ہے یہ تھے آندے ہو نہیں ٹھیک ایک چینی دیندہ ہے 50 روپے کلو بھی ٹھیک ہے ایک آندے 80 روپے کلو آگو بھی ٹھیک ہے ہون نہیں آندے ٹھیک ہے تے تین دیواری ہوندی سارے ہی ٹھیک نے اللہ او اپنے اسلاف نو ویکھو اپنے اکابرین نو ویکھو جنہ کتاب و سنتی ترجمانیاں کر دیاں اپنیاں تن من تن قربان کر دیتا اور لفے بھی نہیں چکے بھی وکے بھی نہیں اللہ سانو سمجھ عطا فرما دے اللہ سانو ہدایت عطا فرما دے بابا جی کی فرماندے نے فرماندے نے جدو گل کوئی رسول دی مننی نہیں تون بدعت تے شرک دی پننی نہیں اور سکے جھوٹے یا رسول اللہ دے ہن نعرے لگان دے کی مانے فرماندے نے جدو سنت چال پیاری نہیں اور جدو سنت چال پیاری نہیں جند جان حدیث تو واری نہیں اور جدو سنت چال پیاری نہیں جند جان حدیث تو واری نہیں پھر میلاد دے دن بازاراں وچ اور سکے گلے اڑان دے کی مانے اور جدو سنت رسول دی مننی نہیں آل سنت صدان دے کی مانے اور میرا مسلک جے رب دے قرآن تے نبی دے فرمان دے مطابق اس واسطے اگر اہل حدیث بننا چاہنے مومن بننا چاہنے ہدایت یافتہ بننا چاہنے نجات یافتہ بننا چاہنے کامیاب بننا چاہنے کامران ہونا چاہنے رب دی جنت میں جانا چاہنے اللہ دا پیار لینا چاہنے تے ایک کوئی رستہ ہی کیڑا اطیع اللہ و اطیع الرسول کی دی اطاعت کرنی ہے تے اللہ دے
رسول دی صلی اللہ علیہ تے کیوں نہ اسی رسول اللہ دی اطاعت صرف کریے سانو آپ تو ود کے کوئی لبدا ہی نہیں تے بابا جی فرماندے نے محمد دے رتبے نو پاک کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پاک کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا او محمد دے رتبے نو پاک کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا تے فرماندے نے جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی اور ستاں فلکاں نو چیر جا پار پہنچی مقام اس تے نبیاں چوں جا کوئی نہیں سکدا مقام اس تے نبیاں چوں جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا تے بابا جی بڑی سونی ترجمانی کردے نے فرماندے نے شہادت دی انگلی میرے پیر وانگو شہادت دی انگلی اور ٹھیک ہے اسی پیر عبدالقادر جیلانی مننے ہاں اسی پیرانو مننے ہاں ولیانو مننے ہاں امامانو مننے ہاں پر اے ہو جا کوئی لیا تے صحیح شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسماں تیر وانگو اور کھڑی کر کے ول آسماں تیر وانگو کمر کر کے ٹکڑے کمر کر کے ٹکڑے دکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا تے گل ترجمانی تیرے مسلک دی کیویں کردے نے فرماندے نے پھرن پیر جگ تے جویں برسات دی ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں اور دعوے ہزاراں تے وڈیاں پگاں ویکھ کے ڈر نہ جایا کرو وچ شیر ایڈا کوئی ہوندا ہے اور پھرن پیر جگ تے جویں برسات دی ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا اور روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اور ماندے نے ختم نبوت دا او ختم نبوت دا اور لوگوں سنو اہل حدیث دا مسلک او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا ون نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا آ سن لے اہل حدیث دا مسلک یاد کر کے چلا جا یا ایھا الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول جے سانو اینے نالی جنت لب جائے تے اگے جان دی لوڑ کی ہے السلام علیکم ورحمت اللہ